گودی وچ نبی دا پیر آمنہ تیری گودی وچ نبی دا پیر آمنہ تیری گودی وچ نبی دا پیر آمنہ ہوئی کرم دی تیرے تے اخیر آمنہ تیری گودی وچ نبی دا پیر آمنہ. ایک لفظ آمنہ جڑا نا انج رل کے کہو کہ حضور دی امی خوش ہو جائے. سبحان اللہ. لفظ آمنہ رل کے کہنا ہے. ہاں تیری گودی وچ نبی دا پیر آمنہ ہوئی کرم دی تیرے تے اخیر آمنہ تیری گودی وچ نبی دا پیر آمنہ. تیرے جیا ہو رہے تھے یکتا تے تاک نہیں تیرے جیا ہو رہے تھے. کیا بات جیو سبحان اللہ. تیرے جیا ہو رہے تھے یکتا تے تاک نہیں تیرے تن جیا کوئی تن ایتھے پاک نہیں. کیا بات. تیرے تن جیا کوئی تن ایتھے پاک نہیں. پھر کہنا چاہیے تیرے ورگا تُویں ساری دی ساری تطہیر آمنہ تُویں ساری دی ساری تطہیر آمنہ ہوئی کرم دی تیرے تے اخیر اخیر پہ ہاتھ اٹھانا ہے. ہوئی کرم دی تیرے تے اخیر آمنہ تیری گودی وچ نبی دا پیر آمنہ تیری گودی وچ نبی دا پیر آمنہ. دیکھنے آ سن کے بھائی یہ آئے بہت سارے بندے آئے سنن واسطے. اس گل تو بعد پھر میں کوئی گل نہیں کرنی. اے آخری گل سمجھو تو پھر شیر ہی شیر نے بس جننے بھی نہیں گل نہیں ہوئے گی. جدو ڈنگر قربانی دا منڈی تے نہ وکے تے واپس گھر آ رہا ہوئے نا تے بندہ سوچدا یار جانور بڑا سوہنا پالیا سی پتہ نہیں اللہ نو کیوں نہیں قبول ہویا. بڑا سوہنے جانور واپس آ رہے ہوندے نے تے ماڑے ماڑے وک جاندے نے کدی کدی ہوندے وہ بھی قربانی تے لگن والے جانور ہوندے نے تے مالک سوچدا یار پالیا بھی بڑا سی پر پتہ نہیں وکیا نہیں. بس مجمع چ بیٹھا ہر بندہ جدو داد نہ دے سکے تے پھر غور کرے پتہ نہیں مالک نو منہ پسند نہیں آیا یا کلانا نہیں چاہتا. بس سبحان اللہ ہوں وہی کہے گا جن محسوس ہوئے کہ یار میرے منہ اس لائق ہو جاوے کہ میں اللہ دا نام لے سکا. سبحان اللہ. یہ سبحان اللہ ایڈی چھوٹی شاید نہ نہیں جو تو لے نہیں سکتا پھر. اگلا مصرع پچھلے دن نیٹ تے نا 10 بندے دی لسٹ جاری ہوئی کہ اے بندہ دنیا دا امیر ترین ہے پھر اے امیر ہے پھر اے امیر ہے اس تو بعد اے دا نمبر ہے. میں لسٹ پڑھ کے ہس پیا بھی یہ لسٹ بناؤن والے نو پتہ ہی نہیں امیر کون ہے. ہلے تک ہی نہیں پتہ چلے امیر کون ہے. ہاں آتن دسا امیر کون ہے. کاشو بھائی سبحان اللہ. کہ تیرے گھر جیا کوئی اور ایتھے گھر نہیں دنیا تے شواں کول تیرے جے ہزار نہیں دنیا تے شواں کول تیرے جے ہزار نہیں. پھر کہنا چاہیے تیرے ورگا نہ کوئی بھی امیر آمنہ تیرے ورگا نہ کوئی بھی امیر آمنہ. یہ تھکنا تو تھک جا. تیرے ورگا نہ کوئی بھی امیر آمنہ ہوئی کرم دی تیرے تے اخیر
تیری گودی وچ نبیاں دا پیر آمنا تیری گودی وچ نبیاں دا پیر آمنا جڑے بیٹھے نے جڑے وہ بیٹھے نے اے کیمرے تو ادھر جڑے بیٹھے نے تے جڑے کیمرے تو ادھر بیٹھے نے تہاڈا مقابلہ کرانے لگا ایک شیر تے آخری رسول دی تے صادقوں امین دی آخری رسول دی کیا بات جملہ شاہ صاحب تھوڑے قدمہ تے ہاتھ رکھ دینا اس بی بی دا ذکر کردا پیا جس تو بغیر گل ہی کوئی نہیں آخری رسول دی تے صادقوں امین دی اللہ دی سو جگ وچ سب تو حسین دی اللہ دی سو جگ وچ سب تو حسین دی تیرے شکم وچ بنی تصویر آمنا تیرے شکم وچ بنی تصویر آمنا جڑا خوش ہاتھ اٹھاوے تیرے شکم وچ بنی تصویر آمنا ہوئی کرم دی تیرے تے اخیر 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 آمنا تیری گودی وچ نبیاں دا پیر آمنا آصف بھائی یہ شعر میں نہیں کہہ رہا انہیں سمجھو کہ یہ ممتاز قادری کہہ رہا تو کی کہہ رہا حاکم جگ دیاں شایاں نیاں منگ دے حاکم جگ دیاں حاکم جگ دیاں شایاں نیاں منگ دے کہتی رہنا چاہتے ہو رہائیاں نہیں منگ دے کہتی رہنا چاہتے ہو رہائیاں نہیں منگ دے کون ایدی زلفاں دے جڑے نے اسیر آمنا جڑے ہیں نا ہاتھ چکن گے ایدی زلفاں دے جڑے نے اسیر آمنا ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا تیری گودی وچ نبیاں دا پیر آمنا حاکم جگ دیاں شایاں نیاں منگ دے حاکم جگ دیاں شایاں نیاں منگ دے کہتی رہنا چاہتے ہو رہائیاں نہیں منگ حضرت ممتاز قادری شہید کہتی رہنا چاہتے ہو ہاتھ اٹھا ذرا رہائیاں نہیں منگ دے کون ایدی زلفاں ایدی زلفاں دے جڑے نے اسیر آمنا ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا تیری گودی وچ نبیاں دا پیر اللہ ذوق سلامت رکھے